آج ذرا میرے مصطفیٰ دا شان سن لے. دنیا چ بڑے بڑے لیڈر تے رہبر تے رہنما ہے، مگر جیسا رہبر تے رہنما، جیسا مقتدا تے پیشوا، جیسا پیغمبر اعظم نبی الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، رب نے تیرے نصیب چ کیتا جگ وچ ایسا نبی آیا ہی. قرآن گویا ہے بسم اللہ الرحمن الرحیم. قرآن جے قرآن نبی دا شان سنو. والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی علمہ شدید القوى ذو مرة فاستوى وهو بالأفق الأعلى ثم دنا فتدلى فكان قاب قوسين أو أدنى فأوحى إلى عبده ما جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آجا اس نبی والا آجا، اس پیر والا آجا، اس رہبر والا آجا، اور محشر دا دن ہوئے گا سارے نبیوں کو لوگ جان گے. ہر کوئی جواب دے دے گا، آکے گا لوگو آج سفارشاں کرانیاں جتے محمد دے کول جاؤ، میرے نبی دے کول آ جان گے، آن کے عرضاں کرن گے. آقا فرما دینے میں رب دے عرش دے اگے سجدے پہ جاواں گا، سجدہ لمبا کراں گا، میں ایسی تعریف رب دی کراں گا جگ وچ ایسی تعریف کسے نہیں کیتی ہونی ہے. اللہ اعلان فرمائے گا میرے نبیا تو سجدے چو سر چک تو منگدا جا تے میں رب دیندا جاواں گا. اللہ اللہ. بابا جی ترجمانی کر دے نے، فرماندے نے محمد نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا، اور نبی نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. اور توڑی نو چھڈ دے لسوڑی نو چھڈ دے پر ہادی نو چھڈیا گزارا نہیں ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. تے محشر دے دن جد اور تپ نے ستانا، محشر دے دن جد اور تپ نے ستانا کوئی ننگ شاہ تیرا نظری نہ آنا. تے باج میرے محمد چھٹکارا نہ ہونا کوئی پیر تیرا سہارا نہیں ہونا. ایمیں نہیں آندے بابا جی، فرما دینے ہر ویلے نبی دی تابعداری کر. کوئی معاملہ پیش آ جائے پیغمبر دی تابعداری کر، کوئی مسئلہ آ جائے نبی دا دروازہ کھٹکھٹا. بابا جی فرما دینے محمد محمد پکاندہ چلا جائے یوگی تسم سام گاندہ چلا جائے. محمد محمد پکاندہ چلا جا یوگی تسم سام گنگا چلا جا. ہر دم میرے مصطفیٰ دی شان بیان کر، میرے مصطفیٰ دی نعت بیان کر. اللہ کیڑا نبی دی نعت بیان کرنے والا، کیڑا نبی دا شان منن والا. فرمایا جیڑا نبی دے آنکھیں لگدا ہے یہ نبی دی شان مندا ہے، جیڑا نبی دی تابعداری کردا ہے یہ پیغمبر دا تابعدار نبی دا محب ہے. اور جیڑا آنکھیں نہیں لگدا نہ نبی دا عاشق ہے نہ نبی دا محب ہے. اللہ جانے کس قوم دا